بسم الله الرحمن الرحيم. ولا تعاونوا على الإثم والعدوان. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. بعد از حمد و صلوٰۃ، خطبہ دے اندر جیہڑے کلمات مبارکہ تلاوت کیتے نیں، انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے، ولا تعاونوا على الإثم والعدوان، کہ تسیں گناہ دے کماں تے اور ظلم و زیادتی والے کماں تے کسے دی مدد نہ کرو۔ حضرت سیدنا امام مسلم رحمۃ اللہ تعالیٰ علیہ نے اپنی حدیث پاک دی کتاب صحیح المسلم دے اندر باب تحریم الظلم دے اندر اک حدیث پاک حضرت سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کول روایت کیتی۔ اوہ فرماندے نیں کہ بے شک رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، اتقوا الظلم فإن الظلم ظلمات يوم القيامة۔ اے لوگو، ظلم توں بچ کے رہوو، کیونکہ ظلم قیامت والے دیہاڑے اندھیرے لے کے آوے گا۔ اگے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، واتقوا الشح فإن الشح أهلك من كان قبلكم۔ کنجوسی توں بچ کے رہوو، کیونکہ بخیلی، کنجوسی، اس نے تہاڈے توں پہلیاں قوماں نوں وی ہلاک کر دتا ہے۔ ایہہ سب نالوں وڈے دو کم کی کراندی ہے؟ حملهم على أن سفكوا دماءهم۔ ایہہ کنجوس بندے نوں اس چیز تے ابھاردی اے کہ اوہ لوکاں دا ناحق خون بہائے۔ دوجا کم کنجوسی کی کرواندی اے؟ واستحلوا محارمهم، لوکاں نوں اس چیز تے وی ابھاردی اے جیہڑیاں رب نے حرام چیزاں قرار دتیاں نیں، تسیں انہاں نوں حلال کر دیو۔ یعنی رب دی نافرمانی تے ابھاردی اے۔ اس حدیث پاک وچ کتنیاں چیزاں ذکر ہوئیاں؟ پہلے ظلم توں بچ کے رہوو، کیونکہ ظلم قیامت والے دن اندھیرے لے کے آئے گا۔ ظلم توں مراد ہر کبیرہ گناہ ہے۔ اوہ کفر و شرک وی ظلم ہے، چوری وی ظلم ہے، بدکاری کرنا وی ظلم ہے، ڈاکہ مارنا وی ظلم ہے، قتل و غارت گری، ایہہ سب ظلم نیں۔ لیکن اگے خصوصی طور تے ظلماں وچوں اک ظلم دا ذکر ہویا ہے، واتقوا الشح، کنجوسی توں بچ کے رہوو۔ کیوں؟ فإن الشح أهلك من كان قبلكم، کیونکہ کنجوسی نے تہاڈے توں پہلیاں قوماں نوں ہلاک کر دتا ہے۔ اور کردی کے وے کنجوسی؟ حملهم على أن سفكوا دماءهم۔ کنجوسی، ایہہ جیہڑی دنیا دی فانی دولت ہے، ایہہ انسان نوں جس وقت محبت اوہدے دل وچ اس دی آ جاندی ہے، انسان فیر ہووے وی کنجوس، تے انسان نوں اوہ ایسے ایسے کبیرہ گناہواں دے اندر لے جاندی ہے، انسان دی سوچ وی نہیں۔ جیویں حدیث پاک وچ نبی کریم علیہ السلام نے فرمایا، کنجوسی کنجوس بندے نوں اس چیز تے ابھارے گی کہ لوکاں دا ناحق خون بہا دے۔ کنجوسی اس چیز تے ابھارے گی، جیہڑیاں چیزاں رب نے حرام قرار دتیاں نیں، توں انہاں نوں حلال کر دے۔ حالانکہ جیہڑیاں چیزاں رب تبارک و تعالیٰ نے حرام قرار دتیاں نیں، انہاں نوں حلال کر دینا، اور جیہڑیاں حلال نیں، انہاں نوں حرام کر دینا، ایہہ بندے نوں مسلمان ہی نہیں رہن دیندا کم۔ یعنی کنجوسی اک ایسی چیز ہے، تہاڈے ایمان دی سلامتی واسطے خطرے دا باعث ہے۔ اور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام تے نازل کردہ قرآن پاک دے اندر اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا، ومن یوق شح نفسہ، جس بندے نوں کنجوسی توں بچا لیا گیا، فاولئک ھم المفلحون، ایہہ انہاں بندیاں وچ ہے جیہڑے میرے طرفوں کامیاب بندے نیں۔ یعنی کنجوسی توں بندہ بچا لیا جائے تے اوہ کامیاب ہے، کیونکہ حدیث پاک دے مطابق ایہہ کنجوسی قتل و غارت تے وی ابھاردی ہے۔ کیونکہ بندے دے دل وچ جس وقت فانی دولت، فانی دنیا دی محبت اتنی آ جائے کہ اس دا بس مطمع نظر ہووے، میں پیسہ ہی اکٹھا کرنا، خرچ نہیں کرنا، اوہدے کول جیہڑا وی بھیڑا کم کرواؤ گے، اوہ کرن نوں تیار ہو جائے گا پیسے دے پچھے۔ اور اج وی لوگ اکثر قتل و غارت گری کس طرح کرواندے نیں کہ کسے نوں کہندے نیں، تینوں اتنے پیسے داں گے، توں ایہہ کم کر آ۔ اور ایہہ چیزاں ساریاں ظلم دے اندر آندیاں نیں۔ اللہ کریم سانوں ہر ظلم والے کم توں محفوظ رکھے۔ اللہ کریم ظالماں دے خلاف کھڑے ہون دی توفیق نصیب فرمائے اور مظلوماں دے نال کھڑے ہون دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔